اپنے اپنے شوق دی بات ہے. کسی نو سیاست دا شوق، کسی نو تجارت دا شوق، کسی نو نوکری دا شوق، کسی نو زمیندارے دا شوق، کسی نو وکالت دا شوق، کسی نو ٹیچنگ دا شوق. اپنا اپنا شوق ہے. لیکن جنہ لوگاں دے دل دے اندر اللہ ذوالجلال دین نو حاصل کرنے دا شوق اور دین دے مطابق زندگی گزارنے دا شوق پیدا فرما دے تو اس شوق جیسا شوق کوئی کائنات دے اندر ہو سکتا. بس اسے ضمن دے اندر چند باتاں چونکہ حضرت قائد محترم الحمدللہ تشریف فرمانے اور تفصیلی خطاب تساں احباب دے سامنے فرمان گے. تساں احباب بھی منتظر ہو انہاں دا خطاب سنن واسطے. لیکن جو چند باتاں میں عرض کرنی چاہ رہے ہیں امید کرانگا کہ تساں احباب بڑی محبت دے نال سماعت فرماؤ گے. جناب موسیٰ علیہ السلام اللہ ذوالجلال دے حکم تے تورات نو حاصل کرن واسطے اپنی قوم دے کچھ افراد نو نال لے کے تور پہاڑ دی طرف جا رہے ہیں. جس وقت تور پہاڑ قریب آیا موسیٰ علیہ السلام دی چال دے اندر تیزی آ گئی. حتیٰ کہ بس بیٹا بیٹھ حتیٰ کہ جناب موسیٰ علیہ السلام قوم تو پہلے ہی تور پہاڑ تے پہنچ گئے. اللہ وحدہ لا شریک نو تے اس بات دا علم ہے. ادھے باوجود مالک کائنات نے جناب موسیٰ علیہ السلام دے کولوں سوال کیتا وما اعجلک عن قومک یا موسیٰ. میرے نبی موسیٰ قوم نو چھڑ کے آ گئے ہو، قوم کی تھے تسی پہلے کیوں آ گئے؟ تو جناب موسیٰ علیہ السلام عرض کر دینے اللہ جی آ رہی ہے میری قوم بھی. وہ بھی پہنچن والے نے قال ہم اولائی علی اثری وعجلت الیک رب لترضا. اللہ جی میں جلدی اس واسطے آ گیا تاکہ تسی میرے تے راضی ہو جاؤ. پتہ ہی چلیا کہ جیڑا بندہ اللہ ذوالجلال دا قرب حاصل کرنے واسطے شوق دا مظاہرہ کردا ہے اللہ پاک اس بندے تے راضی ہو جاندے. میرے بھائیوں جناب زکریا علیہ السلام دی بات تو انہوں میں سناواں. حضرت زکریا علیہ السلام نے دیکھیا مریم صدیقہ بے موسم پھل کھا رہی نے. جناب زکریا علیہ السلام نے جدوں دیکھیا کہ پھل موسم دے نہیں اس علاقے دے نہیں انہوں نے مریم صدیقہ نو سوال کیتا کہ مریم اے پھل کتوں آئے نے؟ حضرات توجہ ہے مریم صدیقہ دے کولوں پوچھیا کیونکہ او زیر کفالت سن. تسی بھی اپنی اولاداں کولوں پوچھیا کرو بیٹا اے لیپ ٹاپ کتوں آیا، اے موبائل کتوں آیا، کیڑا ایڈا سخی راول پنڈی چ پیدا ہو گیا ہے جڑا انہیں نے مہنگے موبائل دین لگ پیا. پوچھیا کرو، سوال کریا کرو کیڑا دوست ایسا پیدا ہو گیا. مریم صدیقہ نالوں زیادہ مقدس اس دور دے اندر جنہ دا تقوی، جنہ دی للہیت، جنہ دی خشیت الہی مسلمہ ہے. ادھے باوجود پوچھیا مریم اے پھل کتوں آئے؟ کیا عقیدہ سی اس خاتون دا؟ خاتون جڑی ہوندی ہے نا ہوندی تے کمزور ہے لیکن بڑے بڑے تگڑے لوگاں نو اپنے پیچھے لا لیندی. کیوں جی آج کل رپورٹاں آ رہی ہیں ماشاءاللہ برطانیہ دے جریدیاں دیاں بہرحال کل ایک بندے دی ایک گھر کر دی یہ کہانی. حضرات ذرا توجہ کرنا مریم صدیقہ دا عقیدہ پوچھنے والا اللہ دا نبی ہے اور زمین دے اوپر اللہ دے نبی نالوں زیادہ مقدس کوئی ہو سکتا ہے؟ کہہ سکدیاں سن سرکار اے توڑا دیتا ہی تے کھا رہے ہیں، توڑے تو فعل ہی تے سب کچھ مل رہا ہے. نہیں
نبی نو بھی جواب دیتا تے فرمان لگیاں اے پھل مینوں کھلان والا کون ہے؟ اے عقیدہ چاہیے ہر مسلمان دا۔ بس جدوں اتنی بات سنی نا، وہ چنگاریاں جڑیاں بجھ رہی سن وہ دوبارہ جل اٹھیاں۔ جناب زکریا علیہ السلام لوگاں دے سامنے بات نہیں کیتی کہ لوگ کہنے گے بابا جی ایس عمرے تسی کہو جیاں گلاں کر رہے ہو۔ الگ ہو کے تے اللہ ذوالجلال دے نال تار ملائی۔ میں بات عرض کرنی چاہ رہی ہوں کہ دل دے اندر شوق اور جذبہ ہوئے نا تو اللہ ذوالجلال ناممکن نو بھی ممکن بنا دیں گے، ناممکن نو بھی اللہ ممکن بنا دیں۔ اللہ اکبر کبیرہ۔ جناب زکریا علیہ السلام الگ ہو کے اللہ ذوالجلال دے نال تار ملائی اور کی کہندے نے؟ رب لا تذرنی فردا وانت خیر اے میرے پروردگار عالم جی مینوں کلے نو نہ چھڑیا جے، تنہا نہ چھڑیا جے، تسی بہترین وارث عطا کرنے والے ہو۔ اللہ ذوالجلال نے جناب زکریا دی بات نو قبول کیتا، دعا قبول فرمائی، بیٹا عطا فرمایا۔ بیٹا بھی صالح، صرف صالح نہیں بلکہ اپنا نبی، صرف نبی نہیں بلکہ نام بھی اللہ ذوالجلال نے خود آپ رکھے۔ اللہ جی توڑے نبی نے دعا منگی، تسی قبول کر لئی، بیٹا دے چھڑ دے، بات ختم۔ لیکن تسی بیٹا عطا کیتا، پھر بیٹا بھی نبی، نبوت عطا کیتی، اس تو بعد نام بھی تسی خود رکھے ہے، یا زکریا انا نبشرک بغلام اسمہ یحییٰ۔ اللہ جی کوئی خاص بات ہے؟ خاص بات سی؟ اللہ فرماندے نے خاص بات، خاص بات سی۔ کیڑی خاص بات سی؟ جناب زکریا علیہ السلام دی خوبی اللہ ذوالجلال نے قرآن دے اندر درج فرمائی۔ فرمایا انہم کانوا یسارعون فی الخیرات۔ جناب زکریا علیہ السلام نیکی دے کم بڑے شوق دے نال کریا کر دے سی، جلدی جلدی کریا کر دے سی۔ اللہ اکبر کبیرہ۔ اور جڑی دعا منگی ہے حضرات رات توجہ کرنا، دعا منگی ہے جڑی بیٹے واسطے، اس دعا دا نقشہ بھی پروردگار عالم نے قرآن دے اندر درج فرمایا۔ فرمایا وَيَدْعُونَنَا رَغَبًا وَرَهَبًا وَكَانُوا لَنَا خَاشِعِينَ۔ اردو زبان دے اندر بھی یہ لفظ استعمال ہوندے ہیں، وَيَدْعُونَنَا رَغَبًا وَرَهَبًا وَكَانُوا لَنَا خَاشِعِينَ۔ دعا منگیے تے پوری رغبت دے نال، پوری توجہ دے نال، پورے شوق دے نال۔ اللہ جی میں اے بیٹھا ہن ادوں اٹھنا ہے جدوں تسی میری بات نو من لو گے۔ اے ہے دعا۔ اسی بھی دعا منگنے ہیں جی کلام بخشو جی، اجے کئی بندے سدھے پدرے ہو ہی رہے ہوندے نے، کلام بخشیا بھی گیا، بخشیا بھی گیا۔ حضرات اپنی ایمانداری نال دسو، سانو کسی چیز دی ضرورت ہوئے کسی بندے کو، اسی او دے کو لین واسطے جائیے، اسی منہ ادھر نو چکیا ہوئے او دے نال سیدھی طرح گل بھی نہ کریے اور جلدی جلدی بات کریے، وہ دے گا کوئی چیز؟ اسی مولوی حضرات پنڈا تھاواں تے چندہ منگیے نا، مسجد دا بل زیادہ آ جائے تے کوئی 100 روپیہ چودھری صاحب سانو دے دین نا، 100 روپیہ تے 3 کو نسلاں جڑیاں نے اسی انہاں دیاں جنت وچ چھڈ کے ہونے ہیں، پھر چودھری صاحب راضی ہوندے۔ حضرات اللہ ذوالجلال دی ذات، مالک الملک، مالک الاملاک، پوری کائنات دا بادشاہ اور شہنشاہ، تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر۔ او دے کولوں دعا منگ دے ہو، مذاق کر دے ہو، کلام بخشیا بھی گیا۔ دیکھیے دعا منگیے، وَيَدْعُونَنَا رَغَبًا وَرَهَبًا وَكَانُوا لَنَا خَاشِعِينَ۔ آئیے میں تو
اپنے پیغمبر دی بات سناواں جناب محمد صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم جناب حذیفہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دیں گے کہ اللہ دے پاک پیغمبر علیہ السلام نماز ادا کرن لگے نے نماز تے آپ نے نماز شروع کر دیتی ہے نماز دی پہلی رکعت دے اندر آپ نے سورۃ الفاتحہ تو بعد سورۃ البقرہ دی تلاوت شروع کر دیتی ہے میں سوچیا اللہ دے پاک پیغمبر جس محبت دے نال جس پیار دے نال قرآن دی تلاوت کر رہے نے کم از کم 100 آیتاں پڑھنے تو بعد آپ رکوع دے اندر جان گے حضرات آپ نے 100 آیت سورۃ البقرہ دی پڑھی لیکن آپ رکوع دے اندر نہیں گئے قرآن دی تلاوت جاری رکھی میں سوچیا آپ 200 آیتاں پڑھنے تو بعد پھر رکوع دے اندر جان گے آپ نے 200 آیتاں پڑھیاں آپ پھر بھی رکوع دے اندر نہیں گئے میں سوچیا اللہ دے پاک پیغمبر جس محبت دے نال قرآن دی تلاوت کر رہے ہیں نبی پاک علیہ السلام سورۃ البقرہ نو مکمل کرنے تو بعد آپ پھر ہی جناب رکوع دے اندر جان گے حضرات ذرا توجہ کرو میری بات دے اوپر توجہ ہے علامہ صاحب گئے نا وضو کرنے واسطے انشاءاللہ آ جائیں محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم آپ نے سورۃ البقرہ مکمل پڑھی لیکن پھر بھی آپ رکوع دے وچ گئے کدی پڑھی ہے کسی نے زندگی حضرات ذرا توجہ کرنا نبی پاک علیہ السلام نے سورۃ البقرہ مکمل کرنے تو بعد سورۃ نساء دی تلاوت شروع کر دی تھی میں سوچیا اللہ دے پاک پیغمبر سورۃ نساء پڑھنے تو بعد آپ پھر جناب رکوع دے اندر جان گے سورۃ نساء بھی آپ نے مکمل فرمائی سورۃ نساء پڑھنے تو بعد اور راول پنڈی دے اندر رہن والے میرے پیارے مسلمان بھائی آپ پھر بھی رکوع دے اندر نہیں گئے حتیٰ کہ آپ نے سورۃ آل عمران دی تلاوت شروع کر دیتی ہے سورۃ آل عمران مکمل کیتی ہے آپ رکوع دے اندر گئے نے صحابی بیان کردہ ہے رکوع بھی آپ نے اتنا لمبا کیتا ہے جتنا لمبا آپ دا قیام سی اس تو بعد سجدہ بھی اتنا لمبا سی جتنا لمبا آپ دا رکوع اور قیام سی اور کدی اتنا لمبا سجدہ کوئی بندہ ایسا ہوئے راول پنڈی دا میں ہاتھ نہیں کھڑا کرانا لیکن سوچو کدی اسی اپنے معاملات حل کران واسطے اللہ ذوالجلال دی بارگاہ دے اندر 1 گھنٹے دا سجدہ کیتا ہوئے کوئی سوچ نادرہ دے دفتر دے سامنے سارا دن ذلیل ہوانگے ایتھے جناب کسی افسر نو ملنا ہوئے وزیر نو ملنا ہوئے سارا دن ذلت برداشت لیکن اللہ ذوالجلال دے سامنے 1 گھنٹے دا سجدہ یہ ایک سجدہ ہے جسے تم گراں سمجھتا ہے 1000 سجدوں سے دیتا ہے آدمی کو نجات ساڑھے کول ٹائم ہی نہیں بات محبت دی ہے بات شوق دی ہے شوق دی بات ہے اللہ اکبر کبیرہ نبی پاک علیہ السلام دا شوق دیکھئے اللہ اکبر اللہ فرما رہے نے لوگوں دوڑ کے آؤ میری عبادت دی طرف اور پیغمبر نو کی فرما رہے نے یا ایوہ المزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا کٹن راتاں مسلے تے کھلوتے پیر سج جاون رب آکھے نہ جاگتنا عبادت اے ہو جئی ہوئے حضرات جس پیغمبر دی بات کر رہے ہیں جسے شوق دی بات کر رہے ہیں ذرا توجہ کرنا ہے سراپا ہو جالا ہمارا نبی رحمت حق تعالی ہمارا نبی جس کا کونین میں کوئی ثانی نہیں ہے وہ جگ سے نرالا ہمارا نبی فکر نگاہ و بشر سے ہے کہیں بلند اور بالا ہمارا نبی آپ کوثر پئیں گے تو فقط اس لیے ہم کو دے گا پیالہ ہمارا نبی
اللہ اکبر. آب کوثر پئیں گے تو فقط اس لیے ہم کو دے گا پیالہ ہمارا نبی, آمینہ کا دلارا ہمارا نبی, سارے جگ سے ہے پیارا ہمارا نبی, بھولی بھٹکی ہوئی ساری قوم کو جس نے آ کے سنوارا ہمارا نبی. چاند ستارے نبوت کے تو ہیں سارے نبی, لیکن چاند سارے کا سارا ہمارا نبی. انبیاء کی کہانی ختم ہو گئی, اب آخری ہے شمارا ہمارا نبی. حضرات توجہ کرنا, اس پیغمبر دی بات کر رہے ہیں. شوق دیکھیے نبی کریم علیہ السلام دا شوق دیکھیے. اللہ اکبر کبیرہ. اس واسطے آئیے میرے بھائیو, شوق دی بات سی, نماز دی بات آ گئی ہے. ایک میں بات توڑے سامنے کراں چونکہ قدرتی دفاع صحابہ دا عنوان بھی ہے. جناب عمر ابن خطاب رضی اللہ تعالیٰ عنہ امیر المومنین نماز پڑھا رہے ہیں تے دوران نماز ابو لولو فیروز مجوسی نے حملہ کیتا 22.5 لاکھ مربع میل دے حکمران دے اوپر. جناب عمر ابن خطاب زمین تے گرن لگے. آپ نے زمین دے اوپر گرنے تو پہلے حضرت عبد الرحمن ابن عوف دے بعد انہوں پکڑیا, مسلح تے کھڑا کر دیتا. حضرات کون تڑپ رہا ہے, کون تڑپ رہا؟ پیغمبر دی امت دا سب تو بڑا جرنیل جنہیں دنیا دیاں 2 سپر طاقتاں نو اپنے قدماں دے تھلے روند کے رکھ دیتا. کیسر و کسرا دے بڑے بڑے جرنیل عمر دا نام سنن تو کچھاراں دے اندر کپ کپی تاری ہو جائے. اتنا بڑا فہم و فراست والا دانشور جناب عمر ابن خطاب کہ اج بھی لندن دے اندر عمر لاس دے نام دے بنے ہوئے قوانین اسلام دا دشمن عمر ابن خطاب دے وہ فالو کرنے تے مجبور. اس عمر ابن خطاب دی بات کر رہے ہیں. اے دے باوجود صحابہ کرام نے اور مسلمانہ دی جماعت نے اپنی نماز نو مکمل کیتا. کی کیتا نماز نو؟ بولو تے صحیح, نماز مکمل. جناب سلام پھیری ہے, ہن ذرا توجہ کرنا. جناب عمر ابن خطاب نو اٹھایا, اٹھا کے لے گئے نے, جان لیوا حملہ ہو گیا اور بے ہوشی دا عالم طاری ہے, مجمع سکتہ طاری ہے. کوئی سوچ بھی نہیں سی سکتا کہ عمر ابن خطاب تے اس طرح حملے دی کوئی جرت کرے گا. ایک نوجوان آیا, صفا چیردہ ہویا ہے, انہیں آ کے دیکھیا عمر ابن خطاب دے چہرے نو کہ آپ بے ہوش نے. لوگاں دی طرف مخاطب ہو کے کہنے لگیا, لوگو کیا عمر ابن خطاب نے اپنی نماز مکمل کر لی سی؟ لوگاں نو اس بات دا غصہ لگیا. بے ہوشی دا عالم طاری ہے, جان لیوا حملہ ہویا, کوئی انہاں دی حالت طبیعت دے متعلق کوئی سوال کرنے دا وقت ہے, تو پوچھ رہے ہیں نماز مکمل کر لی سی؟ بات نہیں کیتی, لیکن لوگاں نے ناگواری دا اظہار کیتا. اس نوجوان نے دیکھیا کہ لوگاں نے میری اس بات نو برا محسوس کیتا ہے. حضرات ذرا توجہ کرنا. اس نوجوان نے جدوں اے محسوس کیتا تے دوبارہ لوگاں دی طرف مخاطب ہو کے کہن لگیا, او بھائیو میرے تے ناراض نہ ہوو, میں دوبارہ تو انہوں یہ بات کہہ رہے ہیں کہ جناب عمر ابن خطاب نو جس وقت ہوش آئے گا سب تو پہلے انہاں دے کولوں سوال کرے اجے, اے عمر ابن خطاب جی, اے امیر المومنین جی, کیا تسی نماز نو مکمل کر لیا سی کہ نہیں کر لیا سی؟ کیونکہ جتنا میں عمر ابن خطاب نو جاننا, رب ذل جلال دی قسم ہے, عمر ابن خطاب نو اتنا غم اور اتنا صدمہ اپنے اوپر حملے دا نہیں پہنچنا, یعنی اپنی جان دے چلے جان دا اتنا غم نہیں پہنچنا جتنا صدمہ اس بات دا پہنچے گا کہ عمر نماز مکمل نہیں سی کر سکیا. ایتھے کران دے کر بے نماز ہیں, پھر بھی پکے عاشق رسول. گھران دے گھر بے نماز, محلے دے محلے بے نماز. میری بات سن لو, اے جلسہ سن لو. جلسہ سننے تو بعد جڑا بندہ فجر دی نماز نہیں پڑھے گا انہوں دے جلسے مبارک. اللہ دی قسم ہے بے نماز بندہ جہنمی ہے, پکی بات.
جو مرضی کر لو، جتنے مرضی بازار سجاؤ، روڈ بلاک کرو، عشق رسول دے نعرے مار کے ساریاں عمارتوں گرا دیو، جلا دیو، جو مرضی کرو، بے نماز بندہ جہنم چ جائے گا۔ میں نہیں کہہ رہا، میں کیڑا مفتی ہوں، میں تو طالب علم ہوں۔ اللہ ذوالجلال دا قرآن اس بات دا اعلان کرے، جہنمیاں دے کولوں سوال کیتا جائے گا، ما سلککم فی سقر، کیڑی چیز تانوں جہنم دے اندر لے کے آئی ہے؟ تے جہنمیاں دا پہلا جواب قالوا لم نکو من المصلین، اسی نماز نہیں سی پڑھ دے۔ ہن دس، پھر ایک جگہ تے فرمایا فخلف من بعدہم خلف اضاعوا الصلاۃ واتبعوا الشہوات فسوف یلقون غیا، انہاں تو بعد ایسے نخلف نالائق اولاداں پیدا ہوئیاں جنہاں نے کی کیتا؟ اضاعوا الصلاۃ، نمازاں نو ضائع کیتا، واتبعوا الشہوات، اپنی خواہشات دی پیروی کیتی، جہنم انہاں دا مقدر بنی۔ اس واسطے میرے عمل دی طرف آؤ، میرے بھائیو عمل دی طرف آؤ۔ اللہ اکبر۔ جس بات دی میں دعوت دینی چاہ رہے ہیں، عمر ابن خطاب رضی اللہ تعالیٰ عنہ، دیکھیے کہ جان لیوا حملہ ہو گیا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ حضرات عمر ابن خطاب دے متعلق تائیں تے میں عرض کرنا چاہ رہے ہیں، وہ ابن خطاب جو بولن لئی لب کھول دائے بنویندا قرآن، عمر جو بول دائے کئی وری بنویندا قرآن، عمر جو بول دائے کھول بخاری مسلم ترمذی مشکاتاں، عمر عمر ہے، عمر عمر دیاں کیا باتاں۔ اللہ اکبر کبیرہ۔ اس عمر دی بات کر رہے ہیں حضرات، ذرا توجہ کرنا، پیغمبر دا ہر صحابی جنتی ہے، بڑی معتبر ہے جماعت صحابہ۔ ذرا پڑھ کے دیکھو تم بات صحابہ، گویا کہ ہے باغ ایرم میں اترنا بلند اس قدر ہے، گویا کہ ہے باغ ایرم میں اترنا بلند اس قدر ہے حیات صحابہ۔ میدانوں کے غازی مجاہد صحابہ، وہ عابد وہ ساجد وہ زاہد صحابہ، ملا ہے جو لاریب بے عیب ہم کو کلام مقدس برات صحابہ۔ اللہ اکبر کبیرہ۔ حضرات تائیں میں عرض کرنی چاہ رہے ہیں، ذرا توجہ کرنا اور محبت دا اظہار کرنا۔ اللہ اکبر۔ نبی دے صحابہ بڑی عظمت والے، پیغمبر دے یار بڑے مقام والے۔ اللہ اکبر۔ خدا کے سوا نہ کسی سے ڈریں گے، صحابہ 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 کریں گے۔ خدا کے سوا نہ کسی سے ڈریں گے، صحابہ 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 کریں گے۔ یہ وعدہ رہا کہ جئیں گے مریں گے، صحابہ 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 کریں گے۔ جناب عمر ابن خطاب رضی اللہ تعالیٰ عنہ، وہ بندہ کہہ رہے ہے عمر دے کولوں سب تو پہلے نماز دا سوال کرے آجے، کیونکہ عمر نو اپنے اوپر حملے دا اتنا غم نہیں پہنچے گا جتنا صدمہ اس بات دا پہنچے گا کہ عمر نماز مکمل نہیں سی کر سکیا۔ بات تے شوق دی، بات تے شوق دی بات۔ شوق پیدا کیجئے حضرات، اپنے اندر شوق پیدا کیجئے۔ اللہ اکبر کبیرہ۔ اور اپنی گفتگو دا آخری حصہ میں عرض کرنا چاہ رہے ہیں، جس وجہ تو میں ساری بات بیان کیتی ہے کہ بچیاں دا شوق، والدین دا شوق۔ اللہ اکبر۔ اللہ اس شوق نو دوبالا کرے۔ چھوٹے چھوٹے بچے سن، قرآن دی تلاوت کر رہے سن، تہاڈا دل کیتا ہونا ہے کہ ساڈے بچے بھی کاش اس طرح اللہ دے قرآن دی تلاوت کرن۔ تو پھر حضرات یہ دے اندر بنیادی کردار والدین دا ہے، والدین دا ہے۔ امام بخاری رحمت اللہ تعالی علیہ 11 سال دی عمر دے اندر 70,000 حدیثاں زبانی یاد کر لئیاں سی۔ بات تے شوق دی ہے۔ جناب بکی بن مخلد اندلس دے وچوں چلے 3 بر اعظماں دا پیدل سفر طے کردے ہوئے بغداد دے اندر پہنچے،
دین دا علم حاصل کرنے واسطے جس وقت پتہ لگیا کہ جنہاں کو پڑھن واسطے آئے نے امام احمد بن حنبل وہ تے نظر بند نے ملاقات نہیں ہو سکتی اس شہزادے نے کوئی دنیا دی پرواہ نہیں کیتی اپنا لباس اتاریا فقیراں والا لباس پایا ہاتھ دے اندر کشکول پکڑیا اور فقیر بن کے جتنی دیر تک امام احمد بن حنبل نظر بند رہے اے فقیر بن کے انہوں دے کولوں دین دا علم حاصل کر دے رہے بات تے شوق دی اللہ اکبر کبیرہ حضرات توجہ کرنا میں اس بات دی دعوت دینی چاہ رہے ہیں مسلمان قرآن دے نیڑے آؤ اے قرآن دے نال آیاں بہاراں پیغام اعلانو جناسی نے لایا نبی نال رل کے تے لٹیاں بہاراں میں قرآن دے ہر سپارے تو صدقے ہویا جس تے نازل اس پیارے تو صدقے تو قرآن دے نل تو قرآن دے نل دل نو لگا لے اے قرآن دے وچ منافع ہزاراں اللہ اکبر دین دی طرف آؤ اللہ اکبر کبیرہ حضرات مال دے پیچھا چھڑ دے ہو دین دی طرف اور اعمال دی طرف آؤ مال ختم ہو جائے گا اعمال باقی رہیں گے مال نال نہیں جائے گا اعمال نال جان گے اللہ اکبر اور ایتھے میں نو بات یاد آئی امام ابو زرع رازی رحمت اللہ تعالی علیہ دی جنہاں نو 6 لاکھ حدیثاں زبانی یاد سن ایک دن انہاں دے شاگرد نے بات کہہ دی ذرا توجہ کرنا انہیں کہا اگر میرے شیخ نو 1 لاکھ حدیث زبانی یاد نہ ہوئے تو میری بیوی نو طلاق وہ بندے آئے کٹھے ہوئے کہنے لگے استاد جی انہیں نمی گل ہی کر دیتی ہے ہون دسو دی بیوی دے کول رہن جوگی رہی ہے کہ فارغ ہے تو انہوں 1 لاکھ حدیث یاد ہے مسکرا کے فرمان لگے میں نو 1 لاکھ حدیث اس طرح زبانی یاد ہے جس طرح توڑے وچوں کسے نو قل ہو اللہ احد زبانی یاد بات تے شوق دی شوق دی بات اور پھر اس شوق دا اختتام پتہ کی ہوندہ ہے اس شوق دی اخیر پتہ کی ہوندی ہے حضرات ذرا توجہ کرنا امام ابو زرع رازی رحمت اللہ علیہ دے آخری وقت تے بے ہوشی دا عالم تاری یہ بات بڑی محبت دے نال سننے والی انہاں دے شاگرد کول بیٹھے نے بڑے بڑے او بھی جناب بڑے بڑے امام اور محدث امام ابو حاتم الرازی جیسے تے سارے ہی پریشان اس واسطے نے کہ ساڑھے شیخ محترم دا آخری وقت آخری ساواں چل رہی ہیں انہوں نے تے کلمہ پڑھنا چاہیے جس طرح انہوں نے دین والی زندگی گزاری ہے دین دے نال محبت والی زندگی گزاری ہے آخری وقت تے کلمہ پڑھنا چاہیے لیکن اے تے جناب بے ہوشی دا عالم تاری ہے کی کریے بڑے پریشان اللہ اکبر کبیرہ لیکن استاداں دا ادب بڑا کریا کر دے سی حضرات اسی ادب تو بڑا دور نکل گئے اللہ اکبر وہ ایک کہن والے نے سادہ انداز دے نال تائیں تے بات کہی ہے کہ تسبیح پھری تے دل نہ پھرے آؤ کی لینا تسبیح پھڑ کے پڑھیا علم تے ادب نہ سکھے کی لینا علم نو پڑھ کے آپس دے اندر سوچ رہے ہیں وہ کی حربہ استعمال کریے وہ پنڈی والے پتہ کی کہیں دینا کہندے نے اس طرح کرنے حدیث معاذ پڑھنے لیکن اس طرح پڑھیے کہ جس طرح سانو آ نہیں رہی وہ اس طرح دا طریقہ اختیار کری ایک نے پڑھی ساڑھے استاد جی نو جتنی پیغمبر دی حدیث دے نال محبت ہے اور جتنا شوق اور جذبہ ہے بے شک انہاں دیاں آخری ساواں چل رہی ہیں سانو یقین ہے کہ جس وقت اسی اے محسوس کران وچ کامیاب ہو گئے کہ سانو آ نہیں رہی کوئی نہ کوئی رد عمل ضرور دیں گے شاگردانوں بھی پتہ ہے اس بات اللہ اکبر پھر ہویا کی ایک نے پڑھی انہیں درمیان میں چھڑ دی دوسرا کہندہ تینوں نہیں آ رہی میں پڑھ
انہیں پڑھی انہیں درمیان چھڑ دی. تیسرا کہندا وہ تینوں نہیں آ رہی, میں انہیں درمیان ہن آواز کناں دے نال ٹکرائی. آخری ساواں چل رہی, اکھاں کھولیاں, اکھاں کھول کے اپنے شاگرداں نوں اشارہ کر کے کہن لگے مینوں ذرا اٹھا کے بٹھا دو. انہوں نے جلدی دے نال اٹھا کے بٹھا دیتا. بولیا نہیں جا رہا, آواز نہیں نکل رہی. آخری وقت بالکل آخری لمحات نے, ادھے باوجود ذرا محبت دیکھیے, ترجیحات دیکھیے, اللہ اکبر, مقصد حیات دیکھیے, شوق دیکھیے, جذبہ دیکھیے, سوچ دیکھیے. پورا زور لگا کے بولے نے تاکہ میرے شاگرداں نوں یاد آ جائے. حدثنا بندار, حدثنا ابو عاصم, حدثنا عبد الحمید بن جعفر, عن صالح بن ابی عریب, عن کثیر بن مرہ, عن معاذ بن جبل قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم من کان آخر کلامہ لا الہ الا اللہ, بس اتنا پڑھیا تے روح پرواز کر گئی. اور نبی پاک علیہ السلام نے کی فرمایا, من کان آخر کلامہ لا الہ الا اللہ دخل الجنہ. شوق پیدا کیجئے میرے بھائیو. نبی پاک علیہ السلام نے اس مجلس دے اندر, ہن میں آخری باتاں عرض کر رہے ہیں, مجلس دے اندر بیٹھے ہیں, فرمایا او میرے صحابہ کوئی ایسا بندہ ہے جنہیں اج روزہ رکھیا ہوئے. نبی دا ابو بکر کھڑا ہویا, اللہ دے نبی میں روزہ رکھے. آپ نے فرمایا کوئی ایسا بھی ہے جنہیں اج کسی مسکین نو کھانا کھلایا ہوئے. میں قربان جاواں, بس شاگرداں وچ پھر پیغمبر دے ابو بکر دا ہی ہاتھ کھڑا ہویا. اللہ اکبر. آپ نے فرمایا, مسکرائے, فرمایا اچھا کوئی ایسا بھی ہے جنہیں اج کسی مریض دی تیمارداری کیتی ہوئے. اللہ دی قسم ہے, پھر پیغمبر دے ابو بکر ہی سامنے آیا. آپ نے فرمایا اچھا ابو بکر کوئی ایسا بھی ہے صحابہ وچوں جنہیں اج کسی مسلمان دی نماز جنازہ ادا کیتی ہوئے. حضرات پھر پیغمبر دا ابو بکر کھڑا ہے. اللہ اکبر کبیرہ. میں قربان جاواں, اللہ اکبر کبیرہ. حضرات بات تے شوق دیئے, بات تے شوق دیئے. ایسے واسطے فرمایا سی ابو بکر میں نو امید ہے کہ جنت دے 8 دروازے تیرے استقبال واسطے کھول دیتے جانگے. اے شان صدیق فاروق دا کی دساں, کیتا اللہ نے جنان دا اچا نشان. گنبد خضرا دے اندر جو بچ دی سی تھاں, کملی والے دے یاران دے کم آ گئی. حضرات ذرا توجہ کرنا, بس یہ ہوئی میری دعوت ہے کہ اپنے دل دے اندر دین دا شوق پیدا کرو. جڑا شوق کامیاب کرے گا, جڑا شوق اللہ دے قریب لے کے جائے گا, جڑا شوق اخروی نجات دا ذریعہ بن جائے گا, جس شوق دے نال زندگی دے اندر اطمینان آ جائے گا, زندگی دے اندر سکون آ جائے گا. اللہ اکبر. بندیا تو اپنی سوار زندگی مومنان دے وانگ تو گزار زندگی. بندیا تو اپنی سوار زندگی مومنان دے وانگ تو گزار زندگی. پڑھ لے قرآن دے اصول بندیا, جویں کہنا اللہ دے رسول بندیا. بن جائے گی تیری اے پار زندگی مومنان دے بانگ توں. اللہ نے جنت البقیع دے اندر جگہ عطا کیتی. انہاں دے دادا جی نو اللہ پاک نے جنت البقیع دے اندر جگہ عطا کیتی. انہاں دے بیٹے نو اللہ پاک نے جنت البقیع دے اندر جگہ عطا کیتی ہے. حضرات جڑے لوگ اللہ ذوالجلال دے دین دی خاطر میدان عمل دے اندر نکل آن, رب ذوالجلال دی قسم ہے, من کان للہ کان اللہ لہو.
جڑا اللہ دا ہو جائے پھر اللہ ذل جلال او دے ہو جاندے نے. حضرات اگر دنیا دے اندر عزت اور وقار چاہندے ہو اج تسی کدوں دا انتظار کر رہے ہو؟ حضرت علامہ حشام علی ظہیر حفظہ اللہ تعالی تشریف لے کے آئے, سارے دے دل باغ باغ ہو گئے, مسرت اور ایک خوشی دی لہر پیدا ہو گئی. تسی تڑپ رہے ہو, انہاں دا دیدار بھی کر رہے ہو اور انہاں دی گفتگو بھی سننا چاہ رہے ہو. حضرات نہ اے کوئی انہاں دے کول بہت بڑی وزارت, نہ کوئی جناب دنیا دی ایسی ریل پیل جدا لالچ سانو ہوئے, صرف ایک دین دی محبت ہے. اس محبت نے ساڑھے دلان دے اندر محبت پیدا کر دیتی ہے. اے ہے طاقت اللہ ذل جلال دی کہ جڑا اس مالک دے رستے دے اندر نکلے گا, میرا اللہ انہوں تنہا نہیں رحم دے گا, میرا اللہ کدی بھی انہوں نیویاں نہیں ہون دے گا, میرا اللہ انہوں عزت ضرور عطا کرے گا. اللہ دی توفیق و رحمت دے نال پچھلے دنوں انہوں نے کے پی کے دے اندر جس وقت گورنر ہاؤس دے اندر ایک مشترکہ اجلاس ہویا تو عظمت صحابہ دے ڈنکے بجائے دلائل اور براہین دی صورت دے اندر تو پورے پاکستان دے اندر نہیں بلکہ دنیا دے اندر ایک ہلچل مچی. کسی نے بڑی تحسین کی تھی, کسی نے بڑی تردید کی تھی, کسی نے دھمکی لگائی, لیکن دھمکیاں اس خاندان دے اللہ ذل جلال نے کولوں بھی نہیں لنگن دیتیاں کہ جنہوں شہادت جنہاں دا مقصد حیات ہوئے. اور اج بھی اللہ ذل جلال دی توفیق دے نال 40 سال تو بعد قوم ایک امید نظر آئی ہے. لوگ کہیں رہے کہ توڑا دستور کیا ہے؟ اسی کہیں نے اوہی دستور جڑا شہید اسلام علامہ احسان علی ظہیر شہید لے کے ملک پاکستان دے اندر نکلے سی, اوہی دستور جڑا حافظ محمد گوندلوی رحمت اللہ تعالی علیہ نے اپنے تلامید نو تیار کر کے دنیا دے سامنے نچھاور کیتا, اوہی دستور جڑا دستور پیغمبر دے صحابہ لے کے بر و بحر تے چھا گئے, اوہی دستور جڑا آمینہ دا لال اس کائنات تے لے کے جلوہ گر ہویا. کوئی نواں دستور نہیں, کوئی نوی سوچ نہیں, کوئی ریاست دے نال ٹکراؤ نہیں, کوئی پھڑ لو اور مار لو اور یہ کر لو اور اٹھا دے اور اکھاڑ دے اور پچھاڑ دو والی بات نہیں. ہم دلائل کی بات کرتے ہیں, ہم دلائل کے اوپر یقین رکھتے ہیں. ہمارا مسلک دلائل والا ہے, ہمارا مذہب دلائل والا ہے, براہین والا ہے. ہم نے کبھی لوگوں کے جذبات کے ساتھ کھیلنے کی بات نہیں کی. آج بھی ہم بات کرتے ہیں تو دلائل کی سیاست کی بات کرتے ہیں, دلائل کی دنیا کی بات کرتے ہیں. اللہ کی توفیق اور رحمت کے ساتھ ہمارا ماضی روشن ہے. آج شہید قائد کا بیٹا 40 سال بعد میدان عمل میں آیا ہے تو دلائل کی طاقت لے کر آیا ہے. اب آپ دیکھ رہے ہیں, مجھے تعارف کروانے کی ضرورت نہیں کہ ہر فورم کے اوپر ہر باطل قوت کے سامنے آپ کو ٹکراتے ہوئے نظر آئیں گے. اللہ کی توفیق کے ساتھ صرف خود ٹکرانا نہیں چاہتے, اپنی قوم کو بھی ساتھ لے کر میدان عمل میں آنا چاہتے ہیں. ہم اللہ کی توفیق کے ساتھ رب کے دین کے محافظ بن کے آئے ہیں, اہل حدیث مدارس اور مساجد کے تحفظ کے لیے آئے ہیں اور اپنے حقوق کو اس ملک میں حاصل کرنے کے لیے آئے ہیں. انشاءاللہ الرحمن میدان عمل میں علامہ حشام علی ظہیر کی قیادت میں سلفی نوجوان نکل چکے ہیں. آج ہم راول پنڈی میں آئے ہیں, کل یہ ٹک سلورہ تک جائیں گے. پورے پنجاب میں ہوتے ہوئے 18 اپریل کو ملت سلفیہ پڑاؤ ڈالے گی مینار پاکستان کے سائے کے نیچے حضرت علامہ حشام کی قیادت میں انشاءاللہ الرحمن. کیا آپ نکلنے کے لیے اور مینار پاکستان میں پہنچنے کے لیے تیار ہیں؟ انشاءاللہ الرحمن. ہماری زندگی کا مقصد, میری زندگی کا مقصد تیرے دین کی سرفرازی. میں اسی لیے مسلمان, میں اسی لیے نمازی, اس لیے یہ ہمارا عزم ہے کہ خون دل دے کے نکھاریں گے رخ برگ گلاب. ہم نے گلشن کے تحفظ کی قسم کھائی. نعرہ تکبیر, نعرہ تکبیر. حق کی صبح باطل کی شام, حق کی صبح باطل کی شام, حق کی صبح باطل کی شام. جمعیت اہل حدیث حضرات, تیرا قافلہ جنت کا عظیم مہمان علامہ احسان, علامہ احسان. اچھا اس طرح کرو, باقی نعرے چلو تسی نہ لاؤ, لیکن کم از کم تکبیر دا نعرہ
ਰਾਵਲਪਿੰਡੀ ਦੇ ਵਿੱਚ ਥੋੜਾ ਜਿਹਾ ਤੇ ਕਿਸੇ ਨੂੰ ਸੁਣਨਾ ਚਾਹੀਦਾ ਨਾ। ਨਾਰਾ नारा तकबीर, नारा तकबीर, अज़मत मुस्तफा, अज़मत सिहाबा, जमीयत अहले हदीस पाकिस्तान। इंशाअल्लाह अल्लामा शामिल दे हीर साहब दा साथ देने वास्ते तैयार हो। दरात खड़े करो, मैं दीदार करा। माशाअल्लाह माशाअल्लाह, अल्लाह दी तौफीक दे नाल। हजरात जरा गौर करना, बात मेरी खत्म हो गई है क्योंकि मैंने शयूख दा हुक्म है और अकीदे दी बात है, इस वास्ते कि अल्लाह पाक नाराज ना हो जान। पता नहीं केड़ी बात किसी नूं समझ दे अंदर आ जाए, इस वास्ते बात सुन लो और बात खत्म। मुसलमान दा कम नहीं ना मन्ने, मुसलमान दा कम नहीं ना मन्ने, जे कुरान हदीस बयान हो जाए। दसो अल्लाह दे नबी दी ख्वाहिश नहीं सी राहे रासत हर इंसान हो जाए। किन्ना नबी करीम ने जोर लाया चाचा अबू तालिब मुसलमान हो जाए, पर उसे पासे दी हमेशा ही जित हुंदी जिस पासे दे वल रहमान हो जाए। जे नबी मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम नहीं बिगड़ी सवार सकदा, फिर झूठ बोल देने गलत आख देने। कोई लेख विच मेक नहीं मार सकदा, नबी लेख विच मेक ना मार सकिया। दूजा तीजा फिर किस तरह मार लेगा। 12 सालां दा डुबया होया बेड़ा, शाहजलानी फिर किस तरह तार लेगा। मोइनुद्दीन चिश्ती डुबी होई किश्ती, वो दसो किस तरह कर पार लेगा। जे कोई गंदे अकीदे दी नींव ते मुशरक शिरक दी कंध सवार लेगा। फिर कोई मुजाहिद तौहीद दा अलम फड़ के, कोई मवाहिद तौहीद दा अलम फड़ के है उसनू मिस मार सकदा। झूठ बोल देने गलत आख देने, कोई लेख विच मेक नहीं मार सकदा। ते बात ते गौर करे जे ईमान तादा हो जाएगा। और बुढ़ा बाप शुएब ते पुत कोई ना। बेटे देने वाला कौन है? जिदा अकीदा जरा ऊंची बोलो, बेटियां देने वाला कौन है? बुढ़ा बाप शुएब ते पुत कोई ना। पईयां बेटियां बकरियां चार दियां, ओ दसो नहीं सी शुएब दा दिल करदा। जरा सोचो नहीं सी शुएब दा दिल करदा। ओ चखे लज्जतां ऐस बहार दियां, वाला नहीं सी शुएब दा जी करदा। ओ चखे लज्जतां ऐस बहार दियां, पर ओनू कौन पूछे तू की करना है? ओनू कौन पूछे तू की करना है? ते मर्जियां मालिक मुख्तार दियां, पर असल अकीदे दियां कच्चियां ने। शान समझियां नहीं किरदगार दियां, पर असल अकीदे दियां कच्चियां ने। शान समझियां नहीं किरदगार दियां। वमा कदरुल्लाह हक्का कदरी, पर असल अकीदे दियां कच्चियां ने। शान समझियां नहीं किरदगार दियां। वो इब्राहिम जे गोदी चों टुर जावे, मेरे पैगंबर दा तीसरा ते आखिरी बेटा इब्राहिम जे गोदी चों टुर जावे, ओनू रोक नहीं शाहे बरार सकदा। झूठ बोल देने गलत आख देने, सारे मिल के दसो कोई लेखा विच मेख मार सकदा। आखिर दावा।